اللہ سونے کی تعریف سرکار دی تعریف ساری زندگی بیان کریے نا تے ختم نہیں ہو سکدی تے نہ اسا بیان کر سکدے ہیں میاں محمد بخش صاحب صاف فرماندے نے ٹا دے مسجد ٹا دے مندر ٹا دے جو کچھ تے اک کسے دا دل نہ ٹاویں سونا رب دے لاں وچ میں تہاڈیاں فرمائشاں دے میرے کول نے اک میرا بڑا اچھا جا گانا وائرل ہویا ہے کہ پتر بچھڑے میرے اج بھی میرے دو پتر میرے نال نے اک بھتیجا ہے تے اک پتر ہے چھوٹا سکول پڑھدے نے ماڈل ٹاؤن اے مومڈن سکول چ او اج سید کرنی پھر انہاں نے میسج جانا ہے تے میں کہ پتر صبح سکول ضرور جانا تسی تے وعدہ کر کے تے ایتھے سوں دے لو اوہ تے میں جانا ادھر آو ادھر آو لو جی جنہ جنہ دے پتر اولاد اک نا بڑا اچھا جہا تحفہ ہے اللہ پاک اس نو نوازے تے تسی اے ویکھو کہ پتر ہوندے نے مٹھڑ کے کس پاسے آو کس پاسے آو اے دوویں پتر نے جی میرے اے بیٹا ہے تے اے بھتیجا ہے تے میں پیش کر رہا سجنوں جڑے سجن جنہاں دی اولاد کوئی نہیں تے جنہاں دے اولاد ہے تے ماں باپ جوانی چ ٹر جاندے نے انہاں نوں کنا کو دکھ ہوندا ہے تے باپ سر دا سایہ ہوندے نے تے جدوں ٹر جاندے نے تے کئی بندیاں مینوں سوال کیتا ملک صاحب ماڑے ہو گئے میں کیا جدوں باپ دا سر تو ماں باپ دا سایہ ٹر جاوے تے بندہ پھر ماڑا ہو جاندا ہے اس واسطے میں بین بیان کر رہا اس وقت تہاڈیاں فرمائشاں نال نے کچھ نویں کلام وی نال نے باقی جی صرف منڈیاں دیاں وی فرمائشاں جڑیاں کرو گے میں پوریاں کراں گا تے پتر مٹھڑے میوے میں جناب خدمت پیش کر رہا شبیر اسٹیج تے پہنچ سید حفیظ حسین شاہ صاحب جی کافی رشتے بھی ساتھ چھڑ جاتے ہیں یار کیوں